اج تے لوگ کسے نو 1 روپیہ دین تے فوٹو 10 کھچوائے جاندے دینا 1 پیکٹ ہے تے فوٹو 10 بلکہ سنگی پیکٹ چھڑ دے ادو نے جدو فوٹو کھچن والا کے بس چھڑ دیو ہن یہ فوٹو ڈھیر سارے ہو گئے پھر اسی وہ پیکٹ چھڑنے غریب نو دین والا کہ اسی غریب نو پیکٹ دینا ہوگا اسی انہوں نے اینج پڑھنے تو پھر وہدے ادو پہ ہونے میں بھی وہ کئی فوٹو ویکھیاں جیڑا دین والا ہے اندی نظر کیمرے وال ہوندی ہے تے جیڑا لین والا ہوندا ہے غریب اودی نظر شرم تو جھکی ہوندی ہے کتنا دردناک مرحلہ ہے کہ کسی غریب دی نظر اس تو جھک جائے میرے پاک نبی سرکار تے قرآن نے ارشاد فرمایا لا تبطلوا صدقاتکم بالمن والعذا احسان اور تکلیف دے کے کسی غریب نو جتا نہ جے کوئی چوانی دے بیٹھے دے یہ نسی تے دینے یا نے ابھی ذرا ہاں بھائی فوٹو کھینچ لی تے کچھ سیانے انہوں نے آندے بہت تک اللہ کتنا دردناک مقام ہے کہ اسی غریب نو دینے تے ہیں لیکن وہ دے بدلے جو دی عزت نفس مجروح کر دینے عزت نفس مجروح کرنے اور پھر اس فوٹو دی تشہیر کرنے فیس بک تے اگے پیچھے ہر جگہ تے اخبارات تے ٹیلی ویژن تے کہ فلاں آدمی بڑا سخی ہے